پاکستان دی سرکی زبان دا اسلامی چینل جی سعیدی جی چینل اسلامک پاکستان۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں تو میزبان قاری محمد یونس سعیدی تو ساڈے دے بیٹھو یوٹیوب چینل جی سعیدی جی چینل اسلامی پاکستان۔ جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین جیڑی ساری آج دی ویڈیو ہے اور سورت یونس دا تعارف ہے۔ جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین میں آپ دی خدمت اندر سارے کو پہلے گزارش کرے ساں جڑے دوست احباب جی سعیدی جی چینل اسلام پاکستان دے نویں آئے بیٹھو سارے کو پہلے سارے چینل کو سبسکرائب کر گنو بیل آئی دے گھنٹی کو ضرور پریس کر گنو تاکہ روزانہ دی نمی آمن والی ویڈیو تو آپ کو مل سکے۔ جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین اسا اج دی ویڈیو شروع کرے دوں سورۃ یونس دا تعارف سماعت فرماؤ۔ محمد مفسر قرآن حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما روایت بیان فرمائے ہیں کہ سورۃ یونس مکہ المکرمہ دے وچ نازل تھی ہے۔ ایداں ترائے آیات کریمہ بعد مفسرین کرام بیان فرمائے ہیں مدینہ منورہ دے وچ نازل تھی۔ جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین این سورت دے اندر 11 رکوع 109 آیاتاں 18,000 پتری کلمے 9,092 حروف ہیں۔ جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین ہی سورت دی آیت نمبر 98 دے وچ اللہ تعالیٰ دے پیارے نبی حضرت یونس علیہ السلام دی قوم دا واقعہ بیان کیتا گئے جائے ملے حضرت یونس علیہ السلام نے عذاب دی وعید سنائیے خود اتھو تشریف گن گئے ہن اور مدے بعد عذاب دے آثار نمودار تھا اور لوگوں نے سچے دل دینا توبہ کی دیئے اور اللہ تعالیٰ نے اتھو عذاب اٹھا گدا اور ہی واقع دی مناسبت دینال اور این سورتنا سورت یونس رکھیا گئے۔ جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین این سورت دے اندر بیان کیتا گئے اللہ تعالیٰ دی وحدانیت، نبی کائنات صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی نبوت، مرن دے بعد دوبارہ زندہ کرن دے، اعمال دی جزا اور سزا ملن دے مختلف دلائل دے نال اور این صورت دے اندر بیان کیتا گئے۔ جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین اور ان دے اندر بیان کیتا گئے مشرکین دے عقائد، ان دے اندر بیان کیتے گئے مشرکین دے عقائد، نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی نبوت دا انکار کرنے والے دا رد کیتا گئے اور یہ صورت اندر بیان کیتا گئے اللہ تعالیٰ دی عظمت تے اور ان دی قدرت دے آثار دا ذکر کیتا گئے۔ این صورت اندر دنیاوی زندگی دی مثال بیان کرتے غور آتے فکر کرن دی ترغیب دیتی گئی ہے۔ این صورت اندر بیان کیتا گئے کفار کو اور اعلان کیتا گئے قرآن مجید فرقان حمید جہیں کوئی ایک اینجی صورت گھڑنا ہو صورت بنا آؤ اور این صورت اندر بیان کیتا گئے کہ کفار دی طرف پہنچانا لیا تکلیفاں دیتے ہیں نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم کو تسلی دیتی گئی ہے۔ قرآن پاک دی صداقت ثابت کران عبرت اتے نصیحت دے واسطے حضرت نوح علیہ السلام دی قوم دا واقعہ، حضرت موسیٰ علیہ السلام انہیں دی قوم دا واقعہ اور حضرت یونس علیہ السلام انہیں دی قوم دا واقعہ بیان کیتا گئے۔ جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین اور این صورت دے آخر دے اندر بیان کیتا گئے اللہ تعالیٰ دی شریعت اور قرآن پاک دے احکامات دے عمل کرن انسانی دے واسطے بڑی این دے وچ بہتری ہے۔ اے ساری آج دی مختصر ویڈیو سورت یونس دا تعارف تو سماعت فرمے دے پہاوے۔ جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین ساری آج دی مختصر یہ ویڈیو کیویں لگی ہے لائک کرے سو شیئر کرے سو کمنٹ ان دا جواب ضرور دے سو۔ ڈھیر سارے یوٹیوب دی دنیا دے دوستان دیں سارے ویڈیو کو لے دیں اور مکمل واچ ٹائم کریں دیں اور محبت اظہار فرمے دیں اور بہترین جملے دینا ساری حوصلہ افزائی کریں دیں
میں انہیں دوست دا بہت مشکور ہاں. اللہ تعالیٰ انہیں کو سلامت رکھے، با کرامت رکھے، آمین. جو دوست اب ہی ٹائم سب فیس بک دیتے اور دے دے بیٹھو انہیں دوست کی خدمت اندر گزارش ہے یوٹیوب دیتے آتے سارے چینل کو ضرور سرچ کرو اور سارے چینل دا وزٹ کرو اور سارے چینل کو ضرور سبسکرائب کرو. اگلی ویڈیو تک ہندو اجازت دیو. اپنے میزبان قاری محمد یونس سیدی کو اجازت. اللہ حافظ. تھینک یو.